فہد صاحب اج اک پارٹی بلا لئی ہور ایتھے۔ ٹھیک اے۔ تینوں پتہ ای اگے والے جیہڑے دوواں نے کم کیتا اے۔ اوہ تاں نس گئے سیگے۔ نس گئے، اک تے خیر برین نس گیا، اوہ ملک ای چھڈ گیا، ایسا ای رکھیا ایہناں توں۔ تے دوسرا؟ دوسرے نال اوہناں نے، اوہ ای ہسپتال ای۔ انجینئر سی اوہ تے۔ اوہ ہسپتال ای، اوہ لتاں کپ تیاں اوہناں نے۔ اوئے ہوئے۔ ٹھیک اے۔ بہرحال اج جیہڑی پارٹی بلائی اے بھائی جی، ایس ٹھیکیدار بارے میں سنی، ایہہ رولیاں بھنڈیاں والیاں تھاں تے وی کم کردا، پیسے ذرا ایہنے زیادہ ای منگے نیں۔ میں وی کہیا ٹھیک اے، دے دینے آں، کیونکہ ساڈا وی کم ای تے انج دا ای اے۔ ہاں جی۔ کسے طریقے کم مکنا چاہیدا۔ کی خیال؟ صحیح اے۔ باقی بندے آ گئے نیں؟ نہیں استاد جی، اجے نہیں آئے۔ چلو آ جاندے نیں۔ تے اج دی چال پتہ اے کیہڑی اے؟ اج دی چال اوہناں نوں ایہہ ساری روڑی پیسن تے لانی۔ اوکے ہو گیا جی۔ تے ایہہ جیہڑا نا ایتھے بھرتی کرا کے کم سٹارٹ کروائیے، بہت لیٹ ہو رہی۔ ہاں جی۔ تے میرے کول ہور بہت زیادہ پروجیکٹ ہن، مینوں اس چیز دی نا بہت ٹینشن اے۔ ہاں جی۔ تہانوں اس چیز دے نال علم نہیں اے اجے کہ تہاڈا ٹھیکیدار شے کیہڑی اے۔ ہاں جی۔ بڑے وڈے وڈے کم کیتے نیں۔ استاد جی، جیہڑیاں جیہڑیاں تسی فوٹاں چھڈ رہے، مینوں نہیں لگدا تسی ایویں دے کم کیتے ہوئے آ۔ مطلب کی؟ فوٹاں چھڈدے رہندے او تسی، ایہہ لیول تہاڈے کول ہو نہیں رہیا۔ ایہدا لیول کر لو پہلے۔ او لعنتی شخص آ، ایہدے واسطے بندے رکھے ہوئے نیں۔ بندے رکھے ہوئے نیں۔ عقلوں فارغ آ۔ عقلوں فارغ میں نہیں ہاں استاد جی۔ تیرا دماغ مینوں خراب لگدا اے سوہنیا۔ نہیں، نہیں، میرا تیرا ویر، ایہہ میں تیرے سر چھننی اے تے تیرا سر تاں ہی کھول دینی اے۔ استاد جی، میں تہانوں سناواں اک گل۔ میں تہانوں سدھی گل کیتی اے جی۔ میں ٹر گیا ایدھوں 1500 کلومیٹر دور اک جگہ تے، تے اوتھے کرنا ہووے کم بندیاں دا۔ ہاں جی سر۔ کم ہووے بڑا اوکھا تے اوتھے ہووے اوہناں دو بندیاں دی لڑائی۔ ہاں جی۔ مینوں پہلے پتہ نہیں سی، جدوں چلا گیا نا، مینوں بندیاں نے کہیا کہ ساڈے کول ایتھے جیہڑا نا رولا زیادہ اے، اگے اسی جیہڑا نا اس پاسے بڑا نقصان کر بیٹھے ہاں تے ساڈی بلڈنگ پین کوئی نہیں دیندا، تے حالانکہ ہے وی اوہناں دی ناجائز۔ ہن میں سرکاری کم کردا سی اس ٹائم، بڑے بڑے اپنے نال لوگ نال سن، اوہ بڑا پیار محبت کردے سی، بڑا خیال کردے سی۔ اسی چلے جائیے سرکاری دفتراں دے وچ تے اگلے جیہڑا نا اینج کھلو جاندے نیں، ایہہ گڈی اوسے دی لئی پھرنا، جیسے چنے تے ہی نہ آندا۔ اوہ مینوں کہندا اے جی ایہہ کم ہونا اے تے ساڈی لڑائی اے ایتھے، جیہڑا نا دو گروپ اگے نس چکے نیں، اس کم کردے نہیں۔ تاں رولا ای کوئی نہیں۔ اوہناں دی لڑائی سٹارٹ ہو گئی، ادھروں فائرنگ ہون لگ گئی، ادھروں فائر جاون اتے، ادھر نہیں ملدا۔ گولیاں جیویں سٹارٹ ہوئیاں نیں، میں جیہڑا، اے تیری فون کہندا آ گئی۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی بھائی جان۔ او سر، کتھے رہ گئے او؟ تسی کہیا سی اج دا کہ اسی اج وزٹ کراں گے، اج کم شروع کراں گے۔ جی، جی، جی سر، آ رہے ہیں۔ آفتاب صاحب گل کر رہے ہو؟ جی، جی سر، پہنچو نا جانا۔ آ رہے ہیں، آ رہے ہیں سر، آ رہے ہیں، آ رہے ہیں۔ میں دراصل بھل گیا سی، ادھر اک چھوٹا جیہا کم لگا ہویا سی، میں بندے بندے لا کے ایتھے کم دی چال بنا کے۔ تسی اج مہربانی کر کے نا آؤ، اک وزٹ مارو، ٹھیک اے، سائیڈ چیک کرو۔ اج وڈے بھائی وی میرے آئے نیں، اوہ وی ذرا ویکھ تک لین۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ اج پہنچو۔ آ رہے ہیں، آ رہے ہیں۔ اے لے، اک ہور پروجیکٹ مل گیا۔ ہائے، ہائے، ہائے۔ چلو استاد جی، تہاڈیاں فوٹاں وی اج ویکھ لیاں۔ او فوٹاں کی ہونیاں نیں؟ فوٹاں ہی ہو گئیاں استاد جی۔ چلو اج مینوں وکھاؤ کیہڑے تیرا مینوں ویسے عقلوں دماغ خراب لگدا۔ کیہڑے پروجیکٹ شروع کردے، چلو مینوں وکھاؤ اج۔ اج میں ویکھ لینا کیہڑے تہاڈے۔ چل آ جا، آ تینوں وکھائیے۔ لے بئی، لوکیشن ایہہ ای اے۔ ہاں جی۔ تے ایہہ سارا ویکھ رہے ہیں کم؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ کم کرنا اے الحمدللہ۔ ایہہ اگے کم سٹارٹ ہویا ہویا اے۔ ہاں جی۔ کوئی نہیں ایڈا، اس توں وڈے وڈے کم کر چھڈے نیں، تے شے ای کوئی نہیں۔ چلو کوئی نہیں استاد جی، تہاڈیاں فوٹاں، مطلب تہاڈی بہادری ویکھ لینے آں۔ اوئے توں مینوں ویسے پیارا نہ ہوندا نا، میں تینوں کوئی شے مارنی سی، سر کھول دینا سی تیرا۔ سائیں، آپاں سدھی گل کری۔ تیرے کول نہ چھڈ کے گیا ہوندا نا، میرے کول، تے میں تینوں ویسے مکا چھڈنا سی۔ عقلوں ویہلا۔ سائیں، اسی سدھی گل کری دی، پٹھی گل نہیں کری دی۔ تہانوں ہی پتہ اے، تہاڈے نال 2 سال ہو گئے مینوں۔ چپ کر جا۔ ہاں، دل تے کریا راج ساڈی دیسی آواز، پوری دنیا تے کرے پرواز ساڈی دیسی آواز۔ بھائی، مینوں لگدا اے جیہڑا ہے، السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے بھائی جان؟ کی حال چال ہے؟ بابر ٹھیکیدار؟ جی، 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 جی۔ تہاڈے نال گل ہوئی اے؟ میرے نال تہاڈی فون تے گل ہوئی اے۔ صحیح۔ ایس سائیڈ دے بارے تہاڈا میرا سودا مکیا جیہڑا۔ جی، جی، جی۔ ٹھیک اے جی۔ ٹھیک ہو گیا۔ سائیڈ تسی نظر مار لئی اک وار؟ ہاں، میں چیک کر لئی اے۔ ایہی کم اے؟ ایہی کم اے۔ صحیح اے۔ ایس بنے ہوراں۔ ایس بنے ہوراں۔ ایس بنے ہوراں۔ صحیح اے۔ پراں بالکل نہیں جانا، بالکل پراں ہتھ وی نہیں لانا کسے شے۔ نہیں، نہیں، اسی پرائی جگہ تے کیوں جانا اے جی؟ پرائی جگہ تے جان دا فائدہ ہی نہیں ہے۔ اپنے کم شم نال کم رکھیا تے ٹھیک ہو گیا۔ تے ایہہ کدن لاؤں انشاءاللہ اس نوں جیہڑا نا؟ تہاڈے تے وے۔ میری لیبر جیہڑی ہے نا، اگے اک چھوٹا جیہا پروجیکٹ ہے میرے کول چل رہیا ہے، تے باقی لوک میرے کول ہے نیں کافی زیادہ۔ میں اوہ ساری لیبر اپنی پا دینا ایسے کم تے، تے انشاءاللہ ایہہ جلدی ایہنوں جیہڑا نا مکمل کر کے دے دیاں گے۔ ایتھے کنسٹرکشن کرنی کس چیز دی ہے؟ ایہہ شیڈ بنانے نیں اساں نا۔ صحیح، صحیح، صحیح۔ مجھاں ڈنگراں واسطے؟ مجھاں ڈنگراں واسطے۔ صحیح، صحیح، صحیح۔ ڈیری دا کوئی پروگرام ہے۔ صحیح، صحیح۔ پہلے وی اوتھے تہاڈا کولڈ سٹوریج جیہڑا نا نظر آ رہیا، کچھ لگدا ہے، کچھ نہیں، کولڈ سٹوریج نہیں، اوہ سائیلج والا سٹور۔ سائیلج ہے۔ سائیلج ہے۔ صحیح، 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 صحیح۔ ایہہ دو ٹھیکیداراں کم کیتا ہے۔ ٹھیک ہے۔ پہلا آیا، اوہ کھدائیاں شدائیاں کر کے اوہدے نال اک ٹریجڈی جیہی ہو گئی۔ ہو جاندے نیں بندے نال وادھے گھاٹے۔ فیر دوجا آیا، اوہ دوجا تے خیر کرماں والا آیا، ویہندے پئے لینٹر اوہنے ہی بھرے نیں۔ صحیح ہو گیا۔ بھر کے اوہ نس گیا، اوہ بحرین نس گئے آ۔ بحرین چلا گیا۔ اوہ ہے وی فیصل آباد دا سی، جٹ منڈا سی، مینوں یاد ہے، مبشر ناں سی اوہدا۔ اچھا۔ اوہ بحرین نس گیا چھڈ کے کم وچ۔ صحیح، صحیح۔ اوہ ایسا یرکیا کرماں والا ایتھے۔ وڈا کم ویکھ لیا اوہنے، شاید اوہدے کول نہیں پہنچن ہویا۔ انج انج گل۔ تے تسی ہن ایہہ کدوں شروع کر رہے ہو؟ میں کل لاؤں، اپنی ساری جیہڑا نا ایتھے لیبر پا دینے آں تے کم سٹارٹ ہو جائے گا انشاءاللہ۔ مشینری منگا لو۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے جی، کل توں کم شروع کر لو۔ انشاءاللہ۔ پیمنٹ the tension نہیں لینی تساں۔ چلو، صحیح ہو گیا۔ لیبر تہاڈی جنی وی ہووے، ٹھیک ہے جی، کھانا تساں نہیں لینا۔ بھائی، مہربانی ہے تہاڈی۔ ہاں۔ کھانا ساڈی ذمہ داری ہے، تسی ساڈے کول ہو، ساڈے مہمان وی۔ کیا بات ہے چوہدری صاحب۔ کم اپنی تھاں تے، نال نال تسی مہمان وی۔ میں شکلوں ویکھ کے تہانوں کھانا ساڈی طرفوں ہووے گا ساری لیبر نوں۔ ٹھیک ہے، اک چیز دی صرف احتیاط کرنی ہے، اک تے اس بنیوں پراں نہیں جانا۔ نہیں جی نہیں۔ صحیح ہے۔ کیوں جانا ہے اسی بنے پر؟ کیونکہ اگلا پروجیکٹ شروع کراں دے اوتھے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، انشاءاللہ۔ جنہاں دی اوہ اے، اوہناں دی ایہہ وی ہے۔ ہیں؟ تے تسی اک کم کرنا ہے، جس ٹائم سویرے آنا کرنا ہے کم توں، لیبر نوں کہنا پہلے سدھی ڈیرے آوے۔ ٹھیک ہو۔ چاہ پانی اوتھے پین پہلے۔ انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ انشاءاللہ۔ اس توں بعد اوتھے بندہ ساڈا ہووے گا، اوہ اوہناں نوں کوئی ہتھیار تھیور پھڑائے گا، لوکاں لے آون کرن، اوتھوں کوئی دو کہاڑیاں پھڑ لیاں، کوئی ٹوکا نال لین دا، ٹھیک ہے۔ نہیں، نہیں، لیول، بیلچے تے کانڈیاں، ایہناں دا کم ہوندا ہے۔ ایہہ تے تساں اپنے لے کے آنے کرنے نیں نا۔ ہاں، ہاں، اوہ اوہناں دا ہی کم ہوندا۔ نال ایکسٹرا ساڈے کولوں کوئی بندوقاں دو چار پھڑ لیاویا کریا جے۔ اوہ کاہدے واسطے؟ ٹوکا کہاڑی لیاویا کریا جے، ہے نا؟ تے زمین کناں دی ہے؟ ایہہ سامنے نظر آ رہیا ڈیرا؟ جتھے اگلا کم سٹارٹ کرنا ہے۔ جتھے انشاءاللہ ایہدے توں بعد قبضہ کرنا۔ قبضہ کرنا ہے، میں تینوں غنڈہ لگنا؟ عقلوں ویہلے انسان۔ استاد جی، اوہی تہاڈے والا کم آ گیا جی۔ کیہڑا میرا قلم؟ استاد جی، اوہی بندوقاں۔ کیہڑیاں بندوقاں؟ ادھر میں چوپڑ لاں۔ استاد جی، اوہی رفیل۔ کیہڑا رفیل؟ استاد جی، سمجھو گل نوں، اوہ ڈی ایچ اے والا۔ آرام کر جا، آرام کر جا۔ ایہہ عقلوں ویہلا تے توں مینوں ویسے فارغ ٹکر گیا۔ استاد جی، 9/11۔ اوہ کیہڑا 9/11؟ چلو امریکہ سندا ای تے میرے سر اک بلا مرے اس نے۔ استاد جی، 9/11 والا سمجھو تسی ہن آپے ہی، ہن میں تہانوں اوہناں اگے ساری گل تھوڑی چپ کر میں۔ ایہہ اوہدے نال مغز ماری۔ دلیر آدمی لگ رہے ہو جی، دلیر آدمی لگ رہے ہو۔ ہاں، لگ رہے ہیں، لگ رہے ہیں۔ میرا دو چنڈاں مار کے مجھ ڈیگ دیندا۔ تگڑا ہے، اوئے تگڑا۔ اس توں کرا لو بھائی، ایہہ جیہا کم ایہہ کر لے گا، ویکھ لاش ہی چنگی ہے۔ جنے جڈے ہے اوہ نا، تسی بھڑ جانا، مینوں پتہ ہے۔ نہیں، اچھا، گل سنو۔ تسی آپ، ایہہ کم وی تسی آپ کرو۔ اک گل دی احتیاط رکھنی ہے۔ ٹھیک ہے، احتیاط۔ کم دے دوران اگر اوہ آ جاندے نیں، ساڈے ولوں پہل نہیں ہونی چاہیدی، گولی ساڈے ولوں پہلی نہ چلے۔ اوہ استاد میرے بڑے بہادر نیں، استاد میرے نے 9/11 ڈیگ چھڈیا۔ اوہ 9/11 نہیں ہوندا، 9/11 تے جہاز آ۔ اوہ جو وی ہے استاد جی، جہاز ہی ہے، لیکن اوہ تسی تے جہاز توں میں لگنا ہے، اک اوہ جہاز ہے تے توں جہاز، دو جہاز آ ٹکر گئے۔ تسی تے کم پا چھڈیا سی نا۔ اوہ چپ کر ونج، توں میرے کول چنڈاں کھا لینی۔ استاد جی، مینوں چنگی طرح یاد ہے۔ اوہ دفع ہو پراں۔ استاد جی، مینوں چپل جیہی نہ آوے تاں۔ پراں دفع ہو۔ اک منٹ، میں گڈی نال بہا کے لایا میں۔ رفیل نوں تسی وٹا۔ اوہ پراں دفع ہو میرے توں۔ نہیں دیر چمڑنا، اک اوہ عقل میرے ٹکرے، اک توں ٹکرے۔ تسی اک ہور چیز دا ویکھیا، پیمنٹ جیہڑی میں تہانوں دینے نیں پیسے، ٹھیک ہے، میری گل سنو، جنا کم ایہہ ہویا، ایہدے میں کٹنے نہیں ہین، میں تہانوں سٹارٹ توں، شروع توں دینے۔ پیسہ تہاڈا میں کھانا نہیں ہے، میں ایہہ نہیں کہنا کہ میرا ادھا کم ہویا سی تے ایہدے میں پیسے کٹنے نیں، نہ۔ جیہڑی تہاڈے نال گل ہو گئی اے، جنے فٹ دے حساب نال تاں تسیں ٹوٹل پیمائش مارنی اے، ٹوٹل فٹاں چ میں پیسے دینے۔ ایمبولینس کتھے کھڑی ہوندی اے؟ اک چیز دا بس ہور تسیں خیال رکھنا، ایہناں دی عادت جے، ٹھیک اے، اگے ایہناں نے جیہڑے کم کیتے، میں دس دینا نا تاکہ بندے نوں پتہ ہونا چاہیدا۔ میں بندہ کھلا ڈلا، گل کرنا کھلی ڈلی جی، ٹھیک اے نا؟ او توں عقلوں فارغ ایں، کھلا ڈلا نا۔ تیرا دماغ خراب لگدا اے مینوں۔ توں اپنا علاج کرا پہلے۔ تے مینوں لگدا اوہی کم اپنے والا جیہڑا پہلے آپاں کیتا، اوہ آ گیا۔ او بھائی، میں کوئی کم نہیں او کیتا۔ استاد جی، مینوں یاد اے تسیں رفیل نوں وٹا مار کے سٹتا سی۔ ایہہ تاں کم تہاڈے اگے ہے ای کچھ نہیں۔ ایہہ تاں فیر بندوقاں والی گل اے، تسیں اوئے ایدھر آ جا، اوہ جاگ گئے نیں، اوہناں دے چوں کسے نے ویکھ لیا سوہنیا، ایہناں دے نال ساڈی وی کھوپڑی وی پاٹی جانی۔ استاد جی، مینوں پتہ تسیں کر جانا۔ او دفع ہو پراں، عقلوں ویہلا۔ نہیں، نہیں استاد جی، مینوں پتہ تسیں کر جاؤ گے۔ ایہدے کول تاں اتنی دور آ کے اپنا اعلان کیتا۔ نہیں، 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 اوہ نہیں آن، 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 آ جاؤ، آ جاؤ۔ اوئے، ہور منڈے ہور نیں، ہور نیں، اوہ نہیں آن، آ جاؤ، آ جاؤ۔ میں اپنے وی بندے تے چھڈاں گا نال، ٹھیک اے نا؟ یار، میں میرے بندے ایتھے کول ہون گے، گل سن لو۔ ایہہ نہیں کہ تسیں ایتھے کلیاں ہونا اے، ساڈے بندے تہاڈے کول ہون گے۔ اگر اوہناں نوں کوئی پہل ہوندی اے، ساڈے کسے بندے نوں اوہ ماردے نیں، کوئی لیبر نوں، کوئی تہاڈی کوئی لت بانہہ وڈھدے نیں، ساڈے بندے کول ہون گے، تہانوں اوسے ٹائم چک کے ہاسپٹل لے کے جان گے، اوسے ٹائم پٹی کران گے۔ بالکل ایس چیز دی تسیں فکر نہیں کرنی۔ اگے برین والے نال وی ساڈا پہلے ہویا سی ایہی معاہدہ، اوہنے آکھیا جی کم اسیں کر کے جاواں گے، کم اسیں وچ چھڈنا نہیں، ٹھیک اے۔ تیجا دیہاڑا سی ایہہ کم شروع کیتے آ، ایہہ آ گئے 25-30 جی لے کے، ٹھیک اے نا۔ اوہنوں ایہناں نے نا ماریا ایتھے کہاڑا۔ اوہ بچ گیا، اوسے بندے میرے کول سی، اوسے ٹائم چکیا، ہاسپٹل لے گئے، علاج کرایا، اوہنوں واپس ایتھے کم تے لیاون واسطے علاج کرایا، لیکن اوہنے سانوں بغیر دسیوں ویزا پھڑیا تے بحرین نس گیا۔ تسیں وی پریشان نہیں ہونا، بندے ساڈے کول ہون گے ہر ٹائم۔ کجھ پٹیاں تے دوائیاں اساں کول رکھیاں ہوندیاں نیں۔ بہت اچھا۔ ڈرن دی لوڑ نہیں، ودھ توں ودھ اک لت کپ چھڈن دے۔ اوئے، چل چلیے ایتھوں۔ بھائی، کم کر کے جانا آپاں۔ او، کیہڑا کم کر کے جاونا اے؟ استاد جی، کم او پراں، تیرا سر جاوے۔ استاد جی، کم کر کے جانا۔ او ایدھروں ایہنوں مار دینی اے، اک بلا، میرا سر کھول دینا۔ میں ایڈا جوگا نہیں۔ او ایڈا جوگا نہیں او میں۔ او نہیں، او ایڈا جوگا، میں ویہلے انسان آں۔ او کیہ کم کر کے جانا؟ تیرا مینوں دماغ خراب لگدا اے۔ عقلوں ویہلے انسان آ۔ استاد جی، تھوڑا جیہا کم ہے۔ کیہڑا تھوڑا جیہا کم اے؟ میں ایتھے کفن پا کے آیا کرنا اے؟ توں آئی ایتھے۔ آ کے ایہناں نال ٹھیکہ مکا رہے نیں، میرا کوئی ٹھیکہ نہیں۔ بندے کھاؤ پراں۔ کم کر کے جانا اے۔ او کیہڑا کم کر کے جانا اے؟ او گل سن، گل سن۔ او نہیں، نہیں۔ ہاں، دل تے کریا راج ساڈی دیسی آواز، پوری دنیا تے کرے پرواز ساڈی دیسی آواز۔